مینو آندے نے یزیدی تے آپ بنتے ہیں حسینی. ایک گل کرن لگا اگر اس گل چوں نکل گئے نا تو میں ساری زندگی انہاں نوں حسینی آکھاں گا. ایک ہی گل کرن لگا. ادھر ویکھو یہ گل روایتاں دی پکی ہر کسی نوں پتہ ہے. امام حسین نے یزید کی بیعت نہیں کیتی. میری گل سمجھ دے جائے. کوفیاں دے خطاں دے اوتے آپ کوفے تشریف لے چلے نے. انہاں خطاں وچ یہ ہوئی لکھیا ہے ساڈا کوئی بادشاہ نہیں اسا تینوں بناؤں گا بیعت تیری کرنی. آپ اوتھے رہائش واسطے نہیں چلے بادشاہی بناؤن چلے سن جدا اگوں نتیجہ جنگ سی کیونکہ جس لے بن جانی سی تے یزید نے بہ رہنا سی. اس آکھنا سی ایڈا وڈا علاقہ میرے حکومت دے وچ وہ اپنی حکومت بنا کے بہ رہا لڑائی ہونی سی. تے امام حسین حکومت بناؤن واسطے جنگ کرن واسطے اتھوں چلے نے. فدو آکھ دین او جی جنگ واسطے نہیں سن چلے جنگ واسطے جاندے تے ایک 72 لے کے جاندے. انی دیا پترا تینوں گل دا پتہ جو کوئی نہیں نہ کوئی کتاباں پڑھنا ہے نہ کچھ. اینو پوچھ کہ امام حسین سرکار دے نال راہ وچ کنے بندے رلے سن. 72 تو کئی 100 بن گئے سن کہ نہیں. جے لڑن نہیں سن چلے تے راہ والیاں نو کیوں نال لے کے چلے سن. آپ تے فرما دیندے جیڑا آوندا فرما دے جا چلا جا میاں ساڈا تے لڑن دا مقصد نہیں میں تے اوتے رہن چلے. تساں اسا سمجھنے پیری مریدی دی بیعت سی. مرید کہندے سن پیرا تو تشریف لیا سا تیری بیعت کر لے. یہ غلط بات ہے یہ غلط بات ہے. یہ پیری مریدی کی بیعت اس وقت نہیں چلتی تھی یہ بعد میں پیدا ہوئی ہے. ذہن وچ رکھی اس وقت بیعت کوئی ہوندی سی کیڑی بادشاہی والی. آپ سرکار ہون پچھوں کوئی رلیا نہیں. جے فرماندے بھی سن نا کہ چلو تے اگلے ڈکدے سن تسی نہ جاؤ. اہل بیت بھی ڈکدے سن تے صحابہ بھی ڈکدے سن. صرف راہ دے بندے نال ہوئے باقی سب ڈکن والے سن پچھوں کہ بہت نتیجہ غلط نکلنے وہ دغا باز دھوکھے باز جے تانوں شہید کر دین گے ہور کچھ بھی نہیں ہونا لہذا نہ جاؤ. یہ تسی کسے کا سن چکے ہو. ڈکن والے ڈکدے رہے. یہ شیعہ سنی سب تاریخ اس تے متفق نے. ڈکن والے ڈکدے رہے آوندے کیویں وہ تے ڈکن والے سن. راہ وچوں رلدے رہے تے نال نال چلدے رہے. لیکن جس وقت لکھ دی بیعت ہو کے امام مسلم دی تے حالات پلٹ گئے. امام مسلم شہید ہو گئے. انہاں پیغام بھیجیا قاصد دے ہاتھ یار تیری مہربانی جا حسین نو ڈک ادھر نہ آوے. گل سمجھا جے راج پہنچ جتھے بھی ہیں انہاں چر امام نیڑے کربلا شریف پہنچ چکے سے. آپ نے قاصد دا حال سن کے آپ نے صاف ساتھیاں نو کہہ دیتا بھائی گل سنو ہن گل رہ گئی ہے میری تسی جدھر جانا چاہتے جے جاؤ اپنا سر منہ لے جاؤ. اس وقت جڑے خاص انہاں فرمایا ساڈے بھرا انج ہو گئے اساں تہاڈے نال مرنا جینا. باقی جڑے سن وہ چلے گئے کوئی ادھر کوئی ادھر کوئی ادھر کوئی ادھر وہ سب چلے گئے. یہ پکیاں گلاں سنا رہے ہیں. گل میری سمجھا جی. لیکن آئے سن حکومت بناؤ تے جنگ کرن. جس لے ایتھے آن کے حالات الٹے ویکھن پھر حکومت بناون دا بھی خیال شریف چھڈ دیتا لڑن دا بھی چھڈ دیتا تے بیعت واسطے انہاں دے اگے اعلان کر دیتا کہ مینوں یزید دے کول بیعت واسطے لے چلو.
ہوں میری گل سمجھے، اے جڑی ہون میں گل کرن لگا بس یہ اسی طرح کی گل ہے جی ہوں بخاری دی سنائی. توجہ ہے؟ وہ سن کے مزہ آیا کہ نہیں آیا؟ سمجھ بھی آئیے کہ نہیں؟ انشاءاللہ جٹ تو جٹ بندہ سویرے مجھ بھی چوندا رہے تو قصہ بھی سناندا رہے. بے راتی این سنائیے چشتی جگہ کہ پیو والی گل کوئی نہیں، پتر دی گل ہے. پیو دی گل راوی دی غلطی ہو جاتی. ہوں ادھر ویکھو سونے گلا نے دو. امام حسین سرکار اسی یہ کہنے ہیں تے پچھلے بزرگ یہ ہوئی لکھ گئے سارے جی میں بول دسی بھی کھڑا کی امام حسین جنگ والا خیال بھی چھڑ دیتا، حکومت بناون والا خیال شریف بھی چھڑ دیتا، رجوع فرما لیا اس پچھلی گل تو تے خیال دا اظہار فرمایا بیعت دا. توجہ یہ اسی کہنے ہیں، پچھلے بزرگ بھی یہ کہندے نے. یہ گل کرنے والے تے بن گئے حسین دے باغی دشمن، یزیدی تے فلان بن گئے. اسی من لیا. ہن جڑے آندے نے کہ یہ گل کوئی بھی نہیں، اسی حسینی ہاں تے حسین آئے نے لڑن واسطے تے لڑ پئے نے. حکومت بناؤن آئے نے، لڑے نے، لڑ پے نے. جیڑے یہ گل کرتے نے میں انہاں نوں کہنا میں من لیا میں یزیدی تسی حسینی. میں آنا جی پچھلے ساڈیاں بزرگاں لکھیا ہے تے شیعہ سنی دی تاریخ لکھ لیے. شیعہ سنی دے کتاباں ساریاں متفق نے اس گل تے کہ آپ نے خیال چھڑ دیتا، سارا پچھلا خیال چھڑ دیتا، رجوع کر لیا، حالات بدلے ویکھ الٹا بیعت کا اعلان کر دیتا، پھر ظالم ظلم شہید کیتا. اگا لمبی کہانی میں نہیں جانا چاہتا. میں یہ کہنا کہ یہ ہوئی گل حق کے. اگر کوئی آخے نہیں، میری گل سمجھنا، اگر کوئی آخے نہیں یہ یزیدیت ہے، تو یزید کا حامی پہ بننا، فلان ہے، میں اسی حسینی ہوں. کہ لڑن آئے سن تے لڑ پائے. لڑن آئے سن، کوئی رجوع نہیں کیتا، کوئی گل واپس نہیں لئی، جیڑا ارادہ لے کے آئے سن پورا کیتا ہے. تو ہوں تسا خود سمجھدار بندے ہو. انہاں حسینیاں نو اساں آکھاں گے حسینیوں تسی جو کہندے جے حسین لڑن دے ارادے نال ہی آئے سن تے ارادہ موڑیا بھی نہیں، حکومت بناؤن واسطے آئے سن تے ارادہ موڑیا ہی نہیں. جی میں لڑن واسطے آئے سن او میں لڑ ہی پے نے جی میں تسا کہندے جی. اور کہندے جے لڑ اس واسطے پے سن یزید شرابی زانی سی. کی ایویں کہندے نے کہ ہور گل ہے یزید شرابی زانی سی آپ لڑ پے. ٹھیک ہو گیا. ہن میرے دوستا اساں امام حسین دے بارے او عقیدہ ہی نہیں رکھ دے کہ جے نال سانو کوئی آکھے تسی امام حسین دے مذہب تے نہیں چل دے طریقے دے تساں بھی لڑو. اساں تے آنے او لڑن دا ارادہ لے کے آئے سن، اگے رجوع فرمایا، گل واپس موڑیے، بیعت دا اعلان کیتا ہے. اساں اس گل نو لینے ہاں تے اسے دے پکیاں ساڈے پیچھے سارے بزرگ اسے دے پکے لگے آئے نے. اگر کوئی حسینی بنے تے وہ آکھے نا حسین لڑن آئے سن تے لڑ ہی پے. مڑتے حسین پاک دا مذہب ایو بنیا کہ جیڑا زانی شرابی ہوئے او دے نال لڑنا فرض ہے.
ایو بنے گا کہ کچھ اور بنے گا؟ جے بولنے حیا نال تے بول پاؤ ذرا، ایو بندا ہے یا ہور بندا ہے؟ تے ہن اے دس دنیا وچ امام حسین والے کربلا تو بعد اج تک دنیا وچ حکومتاں زانی شرابی کدی نہیں ہوئیاں؟ بولدے نہیں یا زیادہ ہوئیاں ہی یہ ہوئی نے ایویں؟ ہن جیڑے کہندے نے حسین دا مذہب لڑنا ہے، انہاں نو میں کہنا کتیا حسین دا مذہب بھی لڑنا ثابت کرنا ہے، تے مڑ لڑدا بھی نہیں، فٹے منہ تیرے حسینی بنن تے۔ میری گل دا کسے تو ادا جواب جدوں میں اینو توڑ چڑھا لواں، اے کتی دے پتراں دا ٹوں ٹوں کرنا، کتی دے پتراں دا ٹوں ٹوں کرنا سوکھا ہوندا ہے، تے فقیر دا سوٹا جڑا ہوندا ہے نا، ٹوں ٹوں جسے کردا ہے تے فقیر اکو ہاتھ دی مگر ماردا ہے تے آ پیندی، پھر وہ 1 کلومیٹر تیکر مگر لیا نو دستا ہے کنجرو اینو نہ چھیڑیا۔ ہن میں من لیا بھئی میں آج یزیدی تے او ہیں حسینی، حسین دا مذہب لڑنا فرض ہے، او کنجرو او عجیب حسینی جے کنجرو، کربلا تو بعد اساں خصوصاً اے صدیاں وچ برے تو برے بادشاہ زانی شرابی ہوئے ایویں، تے ساڈے زمانے چ تے ہڑ آیا پیا ایویں ہوئے، ایتھے تے بادشاہ جتھے جے ہمسائے دی منجی ویکھے تے او بھری، بھرا دی ویکھے تے او بھری، کسے دے پیو دی بھری، ایویں ہے یا نہیں؟ او جڑے کنجراں دے گھراں دے گھر شراب تے زنا نال بھرے پئے نے اے کنجر، ہن میں پوچھنا حسینی ہاں، حسین دا مذہب دسنا لڑنا فرض ہے، او کنجرا حسین دے مذہب تے لڑدا نہیں، چلدا نہیں، کیوں نہیں لڑنے؟ دس حسین دا مذہب تو چھڈیا کہ چشتی چھڈیا؟ حسینی بننا کھالا جی دبا سنو، اگر کتابوں تو سانو ثابت ہو جاتا زانی شرابی دا لڑنا فرض ہے، سب تو پہلا آج جنگ چشتیاں کرنی سی، اساں ٹکر چپ نہیں، حسین دا مذہب بھی دسی جاندے نے تے کتیاں نو آکھو لڑو تے آندے نے مراوی لعنت تیرے منکھے او سید نہیں ڈب مریا، جیڑا چشتی نو آکھے جدیدی سیدہ جی ان حسین دا مذہب لڑنا سی فرض تے اٹھ مر، اپنے دادے نانے دی سنت ادا کر، فرض ادا کر، جے نہیں کرنا تے تو حسین دا باغی ہے، کوئی ہیر پھیر پھر میں کیونکہ پڑھی بیٹھا میں پیچھے نظر ماری، مہر علی نہیں لڑیا، کافر بادشاہ سن، کافر بادشاہ مانو، مہر علی نہیں لڑیا، شیر ربانی نہیں لڑیا، بابا فرید نہیں لڑیا، کائنات وچ کوئی مسلمان پھر نہیں لڑیا، کیوں نہیں لڑیا؟ انہوں نے حسین کے مذہب کا پتا سی، بنا کے خیال ضرور آئے نے پر چھڈ گئے، سبق دے گئے، ایس راہ تے نہیں آنا، اسی نہیں گئے، وہ کنجرا تو تے آنا فر دے لڑنا حسین تے مذہب تے کنجرا پھر لڑدا نہیں، اتنے دیا پترا ڈرامے کرنا بغیرتا تینوں پتا ہونا چاہیے، اسی جدو گل کرنے تے کوئی پیڑے چتے رہتا ہے، جنہ چر پیڑے چ نسا کے بوا گھر دا ننگا کے نہ بھی اصا بڑے بڑے حکمرانوں نو حضور دے جوڑے پاک دا صدقہ اللہ سونے دے فضل نال
انہوں نے پچھلا بوا انج ننگایا واپس نہیں آن لگے. کسے گیدڑ دیا پترا تو ساڈے اگے آنا ہی. اینو آندے نے اے امبوتھی تے مسراں دی دال. امام حسین دا مذہب دسنا فرض لڑائی زانی شرابی نال تے کنجر ووٹ بھی دتی جاندا ہے کڑی منڈا بھی دتی جاندا ہے سارا کچھ کیتی جاندا ہے تے اوتھوں آندا حسین حسین آ پھڑے منہ کنجرا لکھ لعنت تیری تھاں تے سور جم پیندا چنگا سی. او سور امام حسین دے نال ایڈا جھوٹ تے نہ بولدا ایڈا دغا بازی تے نہ کردا کوئی سور نہیں کر سکدا. او کنجرا تیری تھاں تے سور جم پیندا. ہن سیرا ویکھ لے حسینیہ دا انہوں نے آگ لڑو اٹھو کنجرو اتنے تے زانی شرابی ہر گھر چ وسدا ہے. اٹھو کنجرو فرض حسین دے پیچھے چلو. پھر ویخ کی جواب دے نے ہوں اگو آخر گے نہ تینوں اسی لبے کدی آخر گے لو تیرے جیسے فتنے باز دیکھ یہ نواں سیاپا کھڑا کرو. کنجرا ہوں حسین دے کام نو سیاپا کہنا فتنہ کہنا تباہی کہنا. اگر آخے میرے کو بندے کوئی نہیں آ کنجرا انہوں کو 72 سن بندے ہے کوئی نہیں سن انہوں کو 72 تو کہن سورا تیرے نال کنے 72 آپ نے تو فرما دیتا سی جڑا جانا چاہتا جاوے. یہ مطلب ہے حسین کلا ہی کام کروں سی ایویں کیا کنجرا اٹھ کلا کنجرا اٹھ کلا نہ محرمہ دے اوتے شربت دی سبیل لگی ہوئے تے حسینی دے پیون وچ جگ اندر تنی جاندے ہے 10 محرم نو دیگاں پکیاں ہون تنی جاندے ہے. پکاؤن والے بھی ہو جائے تے کھواؤن والے بھی ہو جائے تے کھان والے بھی ہو جائے. اور سارے منافقاں نو آکھ ادھروں سمجھتے جے حسین فرض سمجھتے سن لڑائی. کنجرا دیگاں حسین پکائیے کربلا ایک دیگ ثابت کر جیڑا کم حسین کیتا کنجرا او دے لاگے نہیں جانا. دیگاں تے دور تے سبیلاں تے پانی تے منافقا یا حسین دا نام لینا چھڈ یا منافقت چھڈ سیدھا پترا ہو کے اپنی جان دے یا بہادراں دی دے یا کنبا کوہا اساں بھی پچھو نعرے ماران گے. بڑا حسینی بندہ سی تے جے کنجرا اصلاح دے اوتے 7 پشتاں نو سبق دینے کدی نہ آیا جے کدی نہ مریا مرایا جے اے دیر کدی بھی نہ آیا جے پھر سمجھ نہیں شرم نہیں آتی. حسین بھی کہندے ہون گے لکھ لعنت مینوں بدنام کری جانا ہے کنجرا مینوں بدنام کری جانا ہے. میرا مذہب وہی ہے جڑا پچھے سب مسلمانوں دا سی. انہوں نے کیا حسین لڑائی دا خیال بنا کے آئے نے حکومت دا خیال بنا کے آئے نے آخر چھڑ دیتا ہے چھڑ کے بیعت دا اعلان کیتا ہے لہذا مذہب بن گیا سنیاں دا کی حاکم بامج بلکہ شیعہ بھی کسی دور دے اندر زانی شرابی ویکھ کے لڑے نہیں سچی دسیو. اور فلمی کنجر جڑے نے زانی شرابی ہوندے نے کہ نہیں تے سارے ادھر دی ہوندے نے. ہاں وہ اثر کے جاواں حسینیاں بلے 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 حسین آندے ہونے تہاڈا ککھ نہ رہے. کافر بھی کہن گے حسین ایویں دا سی. آ گئی سمجھ. معلوم ہویا جو اسی کہنے ہیں او دے مطابق سارے پچھوں ولی بھی بچ جاندے ہیں. بے شک اہل بیت بھی بچ جاندے ہیں سید بھی بچ جاندے ہیں مسلمان بھی بچ جاندے ہیں سارے بچ جاندے ہیں.
جی وہ کہندے انہاں دے مطابق نہ او بچدے نہ اے آپ بچدے، اے سارے حسین دے باغی بندے، حسین دے مخالف بندے، حسین دا کام چھڈی کھڑے تے چھڈ کے تے الٹا کہندے کنجر انج کرو گے تے فتنہ ہے، تے پھر دا مطلب ہے حسین نو فتنے بعد آکھدے کھڑے پھٹے منہ انہاں دے حسین نہیں ہون دا، پھٹے منہ انہاں دے حسین نہیں ہون۔ لعنتیا بکواس نہ کر، جدوں تو آکھے گا یہ فساد ہے، زانی شرابی نال لڑنے تے فساد پینا، تے پھر تو دا مطلب ہے کہہ رہے ہیں حسین فساد پایا ہے، حسین فساد پایا ہے۔ لکھ لعنت تیرے تے، لکھ لعنت تیری سمجھ تے، لکھ لعنت تیرے پڑھن تے، لکھ لعنت تیرے پڑھاؤ تے، لکھ لعنت تیرے جمن تے، لکھ لعنت تیرے جماؤ تے، تیری نسل تے۔ او کنجرا کل دے مکتے انج دے اج مک جان تاکہ اہل بیت دی عزت دے اوتے انج دے کوئی داغ دھبے نہ ہون کہ اساں کافراں نو بھی جواب نہ دے سکیے۔ حضور دے جوڑے پاک دا صدقہ جو اساں سمجھیا تے جو ساڈے بزرگاں پیچھے تمام مسلماناں کیتا ہے تے دسیا ہے او دے مطابق الحمدللہ سارے داغ دھبے تھپ جاندے۔ حسین دی شان او میں نکھر کے آوندی ہے جویں آنی چاہیے۔